النبی اولا بالمؤمنین من انفسهم انتہائی قابل قدر معزز سامعین حضرات، ماشاءاللہ میرے تو قبل گرامی قدر مناظر اسلام حضرت مولانا فاروق الرحمن یزدانی حفظہ اللہ تعالی بڑے ہی احسن انداز نال آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت اور آپ دی عظمت دا ایک نمایاں پہلو ذکر فرما رہے ہیں، اور میرے تو بعد بھی انشاءاللہ العزیز محترم المقام مولانا راشد محمود ہاشمی صاحب حافظہ اللہ جو کہ تشریف فرما نے انہاں دا خطاب ہوئے گا۔ اختصار نال چند باتاں تساں احباب کے سامنے پیش کرنی چاہنا، دعا کرنا اللہ پاک توفیق بخشے، اپنی رحمت فرمائے، عنایات دا نزول کرے، تاکہ کما حق ہو میں کچھ باتاں تساں احباب کے سامنے عرض کر سکاں۔ دوستو، بھائیوں، عزیزوں اور انتہائی قابل شد احترام بزرگوں، آپ صلی اللہ علیہ وسلم دی شخصیت، آپ دی ذات بابرکت اس بات کا تقاضا کر رہی ہے کہ ہر اعتبار نال آپ نو سر فہرست رکھیا جائے۔ دنیا دے اندر کوئی دوسری ایسی شخصیت نہیں کہ جس کا آپ دے نال الیاذ باللہ مقابلہ کرایا جائے۔ اللہ پاک نے ذات دے اعتبار نال، صفات دے اعتبار نال، سیرت دے اعتبار نال، صورت دے اعتبار نال، ہر لحاظ نال اپنے محبوب نبی کریم نو سب تو اعلیٰ، افضل اور برتر پیدا فرمایا۔ اس واسطے آپ صلی اللہ علیہ وسلم دے ایمان لانا، آپ دی نبوت و رسالت نو تسلیم کرنا، اور پھر آپ دی اطاعت اور تابعداری، فرمانبرداری نو یقینی بنانا، آپ دا ادب و احترام کرنا، سونے نبی تے درود پاک پڑھنا، یہ سب چیزاں لازم اور ضروری نے۔ اور انہاں دے وچوں ایک یہ بھی پہلو ہے کہ سارے جہان نالوں بڑھ کے عزیز و اقربا، رشتہ دار، حتیٰ کہ اپنی جان نالوں بھی بڑھ کے سونے حبیب نال محبت رکھنی، محبت رسول جو کہ دین اسلام دی بنیاد ہے، اساس ہے۔ اس قدر لازم اور ضروری ہے تے ایدے تو بغیر انسان دا ایمان نامکمل، کبھی مکمل نہیں ہو سکتا۔ امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ
نبی پاک نے پوچھا اے عمر میرے نال کتنی کی محبت کر دے؟ کہنے لگے سونیا بڑی محبت۔ آپ نے دوبارہ پوچھا کیا اپنی جان نالوں ود کے محبت کر دے ہو؟ صحابہ ساڑھے جیسے نہیں سن، بات سیدھی کرن دے آتی سن۔ اسی لوگ بعض اوقات کسی دا رکھ رکھاؤ واسطے یا بعض اوقات کسی مصلحت دی خاطر بات نو تبدیل کرنے ہیں۔ صحابہ قولو قولا سدیدا، کہنے لگے سونیا گل سیدھی، اپنی جان نالوں ود کے دے کو بندہ کسی نال پیار نہیں نہ کرتا۔ آپ نے فرمایا عمر جب تک اپنی جان نالوں بڑھ کے میں تینوں زیادہ محبوب نہ ہویا اس وقت تک ایمان کامل نہیں ہو سکتا۔ سیدنا عمر فاروق کہنے لگے سونیا گل سمجھ آ گئی ہے، لہذا میں اپنی جان نالوں بڑھ کے تواڈے نال محبت رکھا۔ نبی پاک نے فرمایا الآن یا عمر، اے عمر ہن تو درجیاں والیاں سیڑھیاں تے چڑھ گئی، ہن تیرا ایمان کامل ہے۔ معلوم کی ہویا نبی پاک نال پیار کرنا سارے جگ نالوں ود کے، گج کے بولو سارے جگ نالوں گوڑے چھڈو چھڈو ماشاءاللہ، بڑے توجہ نال مکمل یکسوئی نال بیٹھو۔ اللہ پاک سب دی عادری نو شرف قبولیت نال نوازے۔ تو سارے جہان نالوں بڑھ کے سونے مرشد و مخدوم نال محبت کرنی ہے، پیار کرنا ہے۔ تہاڈا بھی دل کردا نبی پاک نال پیار کرن؟ بولو تو صحیح۔ اور سب دیاں محبتاں نے نا انشاءاللہ اللہ دے اندر استحکام پیدا فرمائے، اللہ دے اندر جو کمیاں کوتاہیاں نے انہوں نے دور فرمائے اور صحیح کامل ایسی محبت نصیب فرمائے کہ جو محبت سانو جنت دے اندر لے جائے۔ آئیے ذرا غور کرنا، قرآن حکیم دی ایک آیا مقدسہ دا ابتدائی حصہ سورہ احزاب دا جو میں اس وقت اللہ دی توفیق نال تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے نا، اللہ پاک نے اس مقام دے اسی حقیقت تو آگاہ کیتا، ذرا غور کرنا۔ اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، اور کائنات دے لوگوں میرا محبوب نبی تانوں تواڈیاں جاناں تو چوکھا عزیز ہونا چاہیدا ہے۔ جان بندے دی اپنی بڑی قیمتی ہویا کر دیئے، رات دے اندھیرے دے اندر اللہ نہ کرے کوئی جناب علی لٹیرا ٹکر جائے، کوئی رات دا ڈاکو ٹکر جائے، اللہ محفوظ رکھے۔ بندہ کہندا میرا مال لے جا، سواری لے جا، میری ہر شے لے جا، پر میری جان خلاصی کر دے۔ جان اتنی قیمتی ہے، لیکن قرآن کی کہہ رہا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، اور میرا محبوب نبی آگے آپ نے فرمایا المرء مع من احب، اور جیڑا بندہ جدے نال پیار کرتا ہے نبی پاک نے فرمایا قیامت دے دن اسے بندے دے نال اٹھایا جائے گا اور او دے نال ہی دا حشر ہوئے گا۔ اس واسطے دوستا کدی سوچیا کرنا، غور کریا کرنا، سونے حبیب نال پیار کرنا ہے، پیارے محمد نال محبتاں کرنیاں نے، امام کائنات دے نال قلبی تعلق چھوڑنا ہے، سونے نبی دے نال اپنا رشتہ قائم کرنا ہے، تاکہ قیامت دے دن سونے نبی دا لشکر دا حصہ بن کے اٹھائے جائیے، امام کائنات دیاں رفاقتاں مل جان۔ اور نبی محترم صلی اللہ علیہ وسلم باتاں ذکر کر رہے ہیں، بعض سے آپا نبی پاک دے کول آ جاندے نے، یہ آ کے کی کہندے نے سونیا محبوبہ
یہ تے ذرا گل بیان کر دیو نا پیارے ساڈا دل کردا ہے تہاڈی رفاقت نو ساڈا جی کردا ہے جنت دے اندر تہاڈا گوانڈ مل جائے تہاڈا ساتھ مل جائے رفاقتاں مل جان پر پیارے محبوبہ آپ بات بڑی آڑے آ جاندی ہے کیڑی گل سونیا جدوں قیامت دا دن ہوئے گا اللہ نے تہاڈا درجہ بڑا بلند کر دینا ہے سونیا تہاڈیاں شاناں بڑیاں بلند ہو جانیاں نے پیارے محبوبہ اللہ نے قرآن حکیم دے اندر نبی پاک دے اے مقام دا بھی تذکرہ فرمایا ہے قرآن کی کہہ رہے آسا این ابعثک ربک مقام محمودا اللہ پاک نے فرمایا آشاں پیارے حبیب نو اے مقام محمود عطا کر دینا ہے تے صحابہ کی کہہ رہے ہیں ذرا صحابہ دیاں سوچاں تے غور کرتے جانا ہے صحابہ دیاں خواہشاں تے غور کرتے جانا ہے تیریاں تے میریاں سوچاں تبدیل ہو کے رہ گئیاں نے اج دنیا دی دوڑ لگی ہے 9900 دا چکر ہے پر میں صدقے جاواں صحابہ کیسیاں عظیم شخصیات سن اور کہن لگے سونیا محبوبہ تہاڈا ساتھ کیویں ملے گا پیارے محبوبہ تہاڈا مقام بڑا اونچا ہوئے گا تہاڈے درجے نو کوئی مائی دلال پہنچ نہیں سکے گا آسمان تو وحی نازل ہو رہی ہے اللہ پاک نے فرمایا سونیا محبوبہ کہہ دے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ پاک نے فرمایا میریاں سونیاں محبوبہ اعلان کر کے کہہ دے اور جڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کرتا جا رہا ہے اور اپنی منمانیاں دنیا دے اندر نہیں کر رہا اللہ دے رسول دی اطاعت تے تابعداری نو اپنا جناب عالی زندگی دا حصہ بناندا جا رہا ہے اللہ پاک نے فرمایا جدوں قیامت دا دن ہوئے گا اللہ نبیاں دا ساتھ نصیب کر دیں گے اللہ صدیقین دا ساتھ نصیب کر دیں گے اللہ شہداء تے صالحین دیاں رفاقتاں عطا کر دیں گے وحسن اولئک رفیقا اور اللہ پاک گارنٹیاں دے رہے نے اور اے دے نالوں چنگا ساتھ لبنا ہی کوئی نہیں سبحان اللہ اور اے دے نالوں چنگیاں رفاقتاں لبنی ہی کوئی نہیں اس واسطے آ جانا نبی پاک دے نال محبتاں کر لینا اور امام کائنات دی اطاعت کر لینا اور سونے نبی وانگو اپنی زندگی گزارنے دی کوشش کرتا جانا اور میں تو دعاواں کرنا میرے اب بڑے بھی دعاواں کرتے گئے نے اور میرے اکابرین بھی اس بات دے خواہش مند رہنے اور بخش خدا آیا محبت اپنی تے حب نبی سرور دی آمین کہہ دے آمین بخش خدا آیا محبت اپنی اور حب نبی سرور دی اور پادے خیر کٹ نہیں جاندی اور دولت تیرے گھر تھی حب نبی دی حب خدا دی حب نبی دی حب خدا دی جنت بر خورداری جو دل نبی دی حب دے خالی شو مردود غفاری اللہ سونے نبی دا پیار نصیب کرتا ہے اللہ نبی پاک دیا محبتاں نصیب فرمائے آئیے ذرا غور کر رہے جانا قرآن سننا چاہتے ہو بولو تے صحیح تھک تے نہیں گئے نیندر تے نہیں آئی
کوئی پریشانی دے نہیں نا ماشاءاللہ. آئیے ذرا غور کرنا. اب میں کی گزارشات کرتا جا رہے ہیں امام کائنات صلی اللہ علیہ وسلم دے فرمودات تے غور کرتے جانا اور رب دے قرآن تے غور کرتے جانا. اور امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری تے مسلم دی حدیث پاک ہے. آپ نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدیہ وولدہ والناس اجمعین. امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا, کامل ایماندار نہیں ہو سکتا, اور جدوں تک نبی پاک نے فرمایا میری ذات بابرکت نو اپنی جان نالو, اپنے رشتہ داراں نالو, عزیز و اقربا نالو, اپنی اولاد نالو, اپنے والدین نالو, والناس اجمعین تے سارے جہان دیاں لوگاں نالو بڑھ کے اور میری ذات نو زیادہ عزیز نہ رکھے, محبوب نہ رکھے. معلوم کی ہویا نبی پاک نال پیار کرنا سارے جگ نالوں ود گئے. اور سونے نبی نال محبتاں رکھنیاں نے سارے جگ نالوں بڑھ کے کرنیاں نے. اور تدے تے میں قرآن پاک تلاوت کرتا جا رہے ہیں, بار بار آیت مقدسہ پیش کرتا جا رہے ہیں. اے قرآن کی کہہ رہے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم. اللہ پاک نے فرمایا میرا محبوب نبی تانوں تہاڈیاں جاناں تو بھی زیادہ عزیز ہونا چاہیے ہے. اور کس طرح دیاں محبتاں کرنیاں نے نبی پاک دے نال, اور جس طرح دیاں محبتاں نبی پاک دے صحابہ نے کر کے دکھائیاں نے, اور جس طرح دیاں محبتاں امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال مہاجرین نے کی دیاں نے, انصار نے کی دیاں نے. نظر میں ایک صحابی دی محبت دا تذکرہ کرتا جاواں, اور نبی پاک دے نال پیار ہوئے تو ایسا ہوئے, محبتاں ہوں تو ایسیاں گول. اور صحابی کون نے سیدنا خبیب بن عدی, سب کہہ دو رضی اللہ تعالی عنہ. اور چل دیا مکے والیاں نے گرفتار کر لیا. واقعہ لمبا ہے, میں اختصار دینا باشوا کے اختتام تک پہنچانا چاہنا. اور جس وقت گرفتاریاں ہو گئیاں نے, وقت گزرتا جا رہی ہے, شب روز گزرتے جا رہے نے, اور چل دیا حضرت خبیب نو سولی دین دا فیصلہ کر لیندے نے. اور سولی دین دا جناب علی جدو فیصلہ ہو گیا, فرنٹ جاری ہو گئے, اور حضرت خبیب نو بند کمرے دے وچوں نکال کے مکے دے چوراہے دے اندر لے آندا جا رہا ہے. اور جس وقت مکے دے چوک دے اندر لے آندے نے خبیب بن عدی نو, اور صحیح بخاری دے اندر تفصیلی واقعہ موجود ہے, اور دیگر کتب دے اندر واقعات موجود نے. ذرا باتاں دل لگا کے سنتے جانا ہے, اور خبیب دی محبت تے غور کرتے جانا ہے. اور جس وقت جناب علی مکے شہر دے چوراہے دے اندر لے آندے نے, چوک دے اندر لے آندے نے, حضرت خبیب نو سولی تے لٹکانا چاہ رہے نے. حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اور نبی پاک دے جلیل القدر صحابی نے, اور سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے والد گرامی نے اجے کلمہ نہیں پڑھیا, بحال دے کفر نے. حضرت سفیان نے مخاطب ہو کے آکھیا, کنو مخاطب ہو کے آکھیا, حضرت خبیب بن عدی نو مخاطب ہو کے کی کہندے نے. ابو سفیان کہہ رہے نے اے خبیب تیرے ورنٹ جڑے موت دے جاری ہوئے نے, سولی دے لٹکایا جانا ہے, فیصلہ تبدیل ہو سکتا ہے, ایک شرط ہے. وہ کیا ہے؟ صرف اینا زبانوں کہہ دے کہ مینوں چھڑ دیو, الیاذ باللہ میری جگہ تے میرے محمد نو سولی دے دے. حالانکہ ناممکن سی نا, نبی پاک مدینے دے اندر, معاملہ مکے دے اندر ہو رہا ہے, کسی دی جرت نہیں. صحابہ دا جمع کفیر جا کے مدینے نبی پاک دا کوئی نقصان کر سکے, کسی دی جرت نہیں, انج ہو ہی نہیں سکتا. پر خبیب نے یہ بھی گل گوارا کی تھی, آئے ہائے ہائے محبت ہوئے تو ایسی ہے.
سیدنا خبیب پتہ کی جواب دیں دے نے ذرا غور کر رہا اے باتاں ذہن نشین رکھنے والیاں نے اور سونے دے پانی نہ لکھنے دے قابل نے اور سیدنا خبیب بن ادھی رضی اللہ تعالیٰ عنہ کی کہندے نے ابو سفیان تسی تے مینوں یہ کہہ رہے ہو کہ مینوں سولی تو نہ لٹکایا جائے علیہ باللہ میرے پیر و مرشد میرے مخدوم محمد نو علیہ باللہ لٹکا دیتا جاویں پر میرا فیصلہ کی ہے اب میں تے چاہنا میرے جیسے خبیب کئی ہون سولی تے لٹک جان پر مکے والی ہو غور کر لو نا ہم خبیب نہیں چاہتا کہ میرے سونے محمد دے قدمہ دے اندر ایک معمولی جے کانٹا بھی چپ جاویں ابو سفیان کہنے لگے کہ میری آنکھاں نے ایسے بندے کدی نہیں دیکھے ایسے محبت کرنے والے کدی نہیں دیکھے قسم اٹھا کے کہہ رہے کہ جس طرح دی محبت اصحاب محمد پیارے محمد نال کر دے صلی اللہ علیہ وآلہ وسلم اور آئیے ذرا غور کرتے جانا حضرت خبیب نعرے بلند کرتے جا رہے ہیں اور سونے حبیب دے نال پیار دے محبت دا اظہار کرتے جا رہے ہیں اور سیدنا خبیب نو سولی تے لٹکایا جا رہا ہے اور خبیب کی کہہ رہے ہیں کسی صاحب دل نے عربی اشعار دا ترجمہ کیتا ہے اور کہندے کی نے اس جرم تھی پاگے لامن اور کیوں میں تیرے سنگ لائیا اور کیوں کر میں ایک رب پوچھندا آئے ہوئی قصور خطائیاں اور نام تیرے اتو اے محبوبہ اور نام تیرے اتو اے محبت ہوئے تو ایسی ہوئے اور سونے نبی نہ پیار ہوئے تو ایسا ہوئے اور نام تیرے اتو اے محبوبہ اور لکھ بری جندوارا خطرہ قطرن میرا پر تدوی مول نہارا اور شاری لائی خبیب جائیے اور جند جاوے دے جاوے ورنہ نقش محبت اندر اور ہرگز آوے نعرہ تکبیر شان صحابہ محبت ہوئے تو ایسی پیار ہوئے تو ایسا ہوئے تعلق ہوئے تو ایسا ہوئے اج دے معاشرے دے اندر سونے نبی دے نال نام نہاد تعلق دا اظہار کرنے والا محبت تے ادو ہی ساری ختم ہو جاندی ہے جدو کسے بیٹی بیٹے دے نکاح شادی دا موقع ہوتا ہے اور شادیاں بیاواں تے تو محبت دا جنازہ نکال دے خوشیاں غمیاں دے موقعاں تے سونے نبی نو بھول جائیں امام کائنات نال پیار کرنا ہی تے اس طرح دا کر سولیاں تے لٹکائے جا رہے نے ہلارا آ رہے ہیں پھر بھی سونے نبی دی محبت دے گیت گا رہے ہیں آئیے ذرا باتاں توجہ دے نال دل لگا کے سنتے جانا نبی پاک نال پیار کس طرح دا کرنا میں اللہ پاک نے موازنہ قائم کیتا ہے ترازو بنیا میں قرآن دا پیغام کیے ذرا غور کرتے جانا ہے اللہ پاک نے فرمایا ذرا نازک رشتے بھی رب نے شمار کیتے نے اور ایک ترازو قائم کیتا ہے نبی پاک دے واسطے اللہ پاک نے جناب علی امام کائنات صلی اللہ علیہ وسلم دی محبت نو کس انداز دے نال بلند کیتا میں قرآن کی کہہ رہی ہے قل ان کان آباؤکم
وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اللہ پاک نے فرمایا سونے محبوبہ اعلان کر کے کہہ دے اور تواڈے ابا و اجداد تواڈیاں ماواں تے تواڈے بابے اللہ پاک نے فرمایا تواڈیاں اولاداں تواڈے بیٹے تے تواڈیاں محبوب بیٹیاں قل ان كان آباؤكم وابناؤكم واخوانكم تواڈے بھائی تے تواڈیاں بہناں وازواجكم خامد تے بیویاں اور بیویاں جے تے خامد اللہ پاک نے فرمایا وازواجكم وعشيرتكم اور تواڈا سارا قرب قبیلہ خاندان برادری اور جتنا بھی نظام ہے جتنا بھی قبیلہ ہے اللہ پاک نے فرمایا وعشيرتكم وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا تے تواڈے او اموال جنہاں نو بڑی محنت دے نال کما رہے ہو او تجارت جنہاں دے نقصان تو بڑا ڈر دے جا رہے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا تواڈیاں رہائشگاہاں حویلیاں جنہاں نو بڑا محبوب جانتے جنہاں نو بڑا پسند کرتے ہو احب الیکم من اللہ ورسولہ یہ ساری چیزاں اگر تانوں اللہ دے پیار نالوں سونے نبی دی محبت نالوں اور جہاد فی سبیل اللہ دی رغبت نالوں اگر یہ چیزاں زیادہ محبوب نے زیادہ پیاریاں نے قرآن کہہ رہی ہے فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ پھر فیصلہ کر لو اپنے ایمان دا جائزہ لے لو پھر تسی کبھی مومن ہو سکتے نہیں اپنے ابا و اجداد نہ لو رشتہ دارہ نہ لو عزیز و اقربا نہ لو اولاد نہ لو جی اللہ اور رسول ود کے نہیں نا پھر سونیا تیرا ایمان فائدے مند نہیں پھر ایمان دے اندر حرارت کوئی نہیں پھر ایمان دے اندر لذت کوئی نہیں پھر ایمان دے اندر بہار کوئی نہیں پھر ایمان دے اندر شرینی کوئی نہیں پھر تیرا ایمان سائے تو بغیر ہے جنت دی ضمانت کوئی نہیں اس واسطے اپنے گھراں دا احتساب کیجئے آج سونے نبی نال محبت دا انداز کیے آپ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکت جو اس دنیا تو رخصت ہو چکے نے ان نبی پاک نال پیار کرنا ہے او دا انداز کی ہونا چاہیے ہے او دا انداز ایک ہی ہے سونے نبی دی حدیث دا احترام کر نبی پاک دے فرامین دا حیا کر سونے نبی دے طریقے دا حیا کر پیارے حبیب وانگو اپنا عقیدہ بنا لے نبی پاک وانگو زندگی دا سلیقہ بنا لے ویاواں شادیاں دے موقع آتے خوشیاں غمیاں دے موقع آتے برادری دے اندر سسرالیاں دے اندر میکیاں دے اندر اور سونے نبی دی اتباع نو آپ دے اسوہ حسنہ نو یقینی طور دے تو تسلیم کرنے والا بن جا انشاءاللہ تیرا نام سونے نبی دے نال محبت کرنے والیاں دی فرشت اندر شامل ہو جائے گا وگرنہ سب جھوٹ ہے وگرنہ سب فراڈ ہے اور نبی پاک دے نال محبت ہر اعتبار نال تقاضا کر رہی ہے
کس طرح کہ پیارے حبیب کی شخصیت و شخصیت ہے کہ جے نبی پاک دی سیرت ویکھیے تے پھر بھی یہ کوئی تقاضا ہے کہ نبی پاک نال پیار کیتا جائے. یہ مولانا فاروق رحمان صاحب بیان کر رہے سن کہ پوری زندگی کوئی مائی دلال ایک جھوٹ بھی ثابت کر سکیا. ایسی عالی شان تے صاف ستھری تے بالکل نتری اور سیرت کی نہیں ہو سکتی ہے کہ قرآن قسمہ اٹھا رہا ہے لعمرو کا سونیا مینوں تیری ساری زندگانی دی قسم. ایسی صاف ستھری سیرت. اور جے کر امام کائنات دی سیرت دا تقاضا کریے پھر بھی نبی پاک دا وجود پاک اور نبی پاک دی شخصیت قابل محبت ہے. سیرت کیسی ہے؟ قرآن سیرت دا تذکرہ کر رہا ہے قسمہ اٹھا کے. اللہ پاک نے فرمایا نور والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم. آسمان تو پیغام کی آ رہی ہے قسمہ اٹھا کے اللہ کہہ رہے نے سونیا تیری سیرت بڑی عالی شان ہے. اخلاق جمیع صفات دا نام ہے, جمیع عادات دا نام ہے, کیفیات دا نام ہے کہ سونیا تہاڈیاں عادتاں انیاں سونیاں نے کہ تیرا رب کہہ رہا ہے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ, کوئی شخص تہاڈی قیمت ادا ہی نہیں کر سکتا. اے میری پیاری محبوبہ اساں شان دے اعتبار نال عظمت دے اعتبار نال مقام دے اعتبار نال تانوں اللہ تے افضل بنایا ہے. اور میں صدقے جاواں جے کر میں اپنے پیارے حبیب دی صورت ویکھاں تے پھر بھی قابل محبت. لوگ کہندے نے نا کہ کوئی پیار کرتا ہے حسن ویکھ کے. ارے جی میرا مرشد سونا بڑا ہے, میرا پیر سونا بڑا ہے, میرا دوست بیلی سجن سونا بڑا ہے اور پیار کرتا ہے محبت کرتا ہے اے حسن ویکھ کے جمال ویکھ کے. پر میں صدقے جاواں نبی پاک نالوں ود کے کوئی کائنات دے اندر حسین آیا. پھر نبی پاک دا حق نہیں کہ سونے نبی نال پیار کیتا جائے. اور جے سونے نال پیار کرنا ہے, جے چنگیاں سیرتاں والیاں نال محبت رکھنی ہے, چنگیاں صورتاں والیاں نال پیار کرنا ہے. اب میں صدقے جاواں امام کائنات صلی اللہ علیہ وسلم اور اس اعتبار نال بھی سب تو افضل نے, سب تو اگے نے, اور سب تو آپ دا حق جڑا فائق ہے اونچا ہے کہ نبی پاک نال پیار کیتا جائے. پتہ کنے سونے نے آئے ہائے نبی دا حسن بیان کریے تے آسمان دا چاند بھی شرما جائے. اور کتنے حسین اور امام کائنات کتنے خوبصورت نے. آئیے ذرا غور کرتے جانا جے کر میں نبی پاک دا حسن بیان کریں. اور سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے سیدی اس نے اندر واقعہ ہے. ایک رات کہندے نے کہ نبی پاک لیٹے نے آرام فرما رہے نے اور داری دار چادر نبی پاک نے اپنے جسم دے لئی ہوئی ہے. اتفاق نبی پاک دے چہرے تو چادر سرک جاندی ہے اور چہرہ پر انوار ظاہر ہو جاندہ میں. اور جابر کہندے نے رات کیڑی ہے؟ 14ویں رات جدو چند اپنیاں روشنیاں مکمل کر لیندہ ہے. جدو چاند اپنیاں روشنیاں مکمل کر لیتا ہے. اور فرماندے نے 14ویں رات تا چند بھی چمک رہا ہے تے میں صدقے جاواں محمد دا حسین چہرہ بھی چمک رہا ہوئے. جابر کہندے نے میں کدی ادھر وینا کدی ادھر وینا. آسمان تے بھی چند پیا چمکدا ہے اور زمین تے بھی جناب علی حسین محمد لیٹے نے. آسمان دا چند کیڑا جدے بارے قرآن کہہ رہا ہے تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیر
زمین تے کیڑا چند لیٹیا جدے بارے قرآن کی کہہ رہی ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ آسمان دے چودویں دا چند پیا چمک دے تے زمین دے پیارے حسین محمد لیٹے نے اور جابر کہندے نے کدی میں ادھر تکنا کدی میں ادھر تکنا کدی میں ادھر وینا کدی میں ادھر وینا ہار کے میں فیصلہ کی کرنا میں اور چودویں دیا چندہ اے حسین تو ہی بڑا چمک دمک تیری بھی بڑی ہے پر گل سچی پوچھنا ہے تے میرے محمد دا چہرہ تیرے نالوں بھی چوکا حسین ہے۔ امام کائنات دا چہرہ پرانوار اور چودویں دے چند نال تشبیہ کی دینی ہے۔ آگرہ میں ایک حدیث سما کیا اور سناندہ جامع ہے۔ امام کائنات دی زندگی دے آخری ایام نے اور نبی پاک نے آرڈر فرمایا اور میرے مصلی تے ابو بکر جماعت کرواوے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر جماعت کروا رہے نے اور امام کائنات دی کھڑکی آپ دے روضہ اطہر دے وچوں پردہ لگیا ہے جڑا پردہ پیچھے ہٹان تے سامنے مسجد نبوی دے اندر صحابہ دیاں قطاراں تے صحابہ دیاں صفا نظر آ رہی ہیں۔ آپ تشریف لائے زندگی دے آخری ایام، نکاحت بڑی، نکاحت اپنی جگہ، کمزوری اپنی جگہ، بخار دی شدت اپنی جگہ پر روحانیت دا غلبہ اپنی جگہ ہے، اور روحانیت دا غلبہ حسین غلبہ اپنی جگہ میں۔ امام کائنات نے جناب علی کا شفا صدو اور کھڑکی تو پردہ ہٹایا، پیچھے ہٹایا اور نبی پاک نے اپنا چہرہ باہر نکالیا، ظاہر کیتا اور پیچھوں حضرت انس بن مالک آگے رضی اللہ تعالیٰ عنہ۔ کون سی آبی انس جنہوں نے 10 سال تک بغیر کسی معاوضے دو اور سونے محمد دیاں خدمتاں کی دیاں نے اور 10 سالاں دے اندر اور نبی پاک دے بارے کی کہہ رہے نے فما قال لی افن، آپ نے مینو ایک وری اف تک نہیں آگیا۔ حضرت انس بن مالک پچھوں آ جاندے نے، آگے ویندے نے نبی پاک دا چہرہ تے ویندے ہی جاندے نے، ویندے ہی جاندے نے، تک دے نے تے تک دے ہی جاندے نے اور نظراں جم جاندیاں نے، پیچھے ہٹان نو جی نہیں کردا تے سوچ دے نے میں نبی دے چہرے نو کی آنکھاں حسین آنکھاں جمیل آنکھاں اور چاند نال تشبیہ دیاں، سورج نال تشبیہ دیاں اور کسے خوبصورت تارے نال تشبیہ دیاں یا کدے نال تشبیہ دیاں اور سوچو بچار کر کے اور اس منزل تک پہنچ دینے کأنہو ورقت مصحف اور میرے محمد دا چہرہ انج کھلیا سی جی میں قرآن دا ورقہ کھلیا گھندر جی میں قرآن پہ داگے آئے میں میرے محمد دا چہرہ پہ داگے گج کے بولے آج میں قرآن پہ داگے آئے میں میرے محمد دا چہرہ پہ داگے آج میں قرآن لرہ بے آئے میں میرے محمد دا چہرہ لرہ بے آج میں قرآن پہ بے آئے میں میرے سونے محمد دا چہرہ پہ بے آئیے ذرا غور کر دے جانا اور میں صدقے جاؤں کسی نے چند کہنا سی کہہ لیا اور کسی نے تارا کہنا سی کہہ لیا اور کسی نے سورج کہنا سی کہہ لیا ایک میرا بھی بابا علی محمد شمسام رحمہ اللہ بولے اور انہوں نے آکھیا میں بھی کی آکھاں اور نبی نال پیار کیویں دا کراں سونے محمد نال محبتاں کیویں دیاں کراں اور بابا بھی محبت دے اندر پھٹ پیا اللہ انہاں دی قبر روشن فرمائے آئیے ذرا غور کر دے جانا کی کہندے نے اور کہندے نے میں صدقے سونائی
मुखड़ा मैं सदके सोना ही मुखड़ा जग वेखने दा बुखड़ा वेखा ते कट जाए दुखड़ा दिल हरा हो गई सुखड़ा थर जाने अखियां मेरियां जो सुपने आने घेरियां कोई चेहरे नू तलवार कहे कोई तलवार दीदार गए कोई करदा चमकार कहे कोई बिजली दा लश्कार कहे पर मैं चंद कहाँ इंसाफ नहीं चंद दा ते चेहरा साफ नहीं है और चंद आप भुखाए और दीद दा भज ला के आउंदा ईद दा और इथे यूसुफा दी और वाह नहीं कोई उची लेंदा आसान नहीं और पूछ जाके हबशी बिलाल नू जिस वेखे आई मेरे लाल नू सुभान अल्लाह अकबर जिंदाबाद मुस्तफा जिंदाबाद हुस्न मुस्तफा जिंदाबाद मौलाना अब्दुर्रहमान शेखपुरी साहब जे सीरत वेखां ते फिर भी ये हुई गल सामने आउंदी है कि नबी पाक नालों वध के ऐसा है ही कोई नहीं जिहदे नाल प्यार करिए जे सूरत वेखां ते सोने मुहम्मद नालों वध के कोई हुसैन नजर आउंदा और मुकाम दे आला मनसब दे आला अजमत दे आला शाना उचियां मर्तबा उच्चा दिन आला रातां आला इबादत आला मुआमलात आला और लोगों उठना आला मेरे पाक मुहम्मद दा बैठना आला जिंदगी दा एक एक लम्हा आला नबी पाक दा जिंदा रहना आला और अल्लाह दे कोल जाके अपने रोज़ा अतहर दे अंदर आराम फरमाना आला क़यामत दे दिन उठणगे ते आला हसीयत दे नाल उठणगे सब दे सरदार बन के उठणगे ये हुई मेरियां गुजारिशां सन अन्नबिय्यु औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम मेरा महबूब नबी तुहानू तुहाडियां जानां तो भी ज्यादा अजीज होना चाहिए अल्लाह मेरा और तुहाडा भला फरमाए आसानी फरमाए अपनी रहमत फरमाए इंशाअल्लाह हुन मेरे बाद मौलाना राशिद महमूद हाशमी साहब मैं नहीं चाहता कि लंबा चौड़ा वक्त जड़ा है मैं मजीद लेके